استاد گرامی نے چند ایک نصیحت آموز گلاں لکھیاں اکھیا انسان آئینا گلاں تے عمل کر تے صراط مستقیم تے چلائیں تے انہاں گلاں تے عمل کر تے اکھیا لبیا بیدی بیتی بسم اللہ تے پرک تے تے نکرا نہ کر تے ٹال گرا سے سب تی رکھ وجیم جاگدار اور ظاہر اسرار نہ کر یہ چتلتا اے علات رادت اے خاص دل جان دی خار نہ کر دا زمنت دام گل فام دل بار او زال درا غفلت میرے یار نہ کر اکھیا رائے ادم نے آرائیا تیری منزل پتہ نہیں کتنی درازی کتنی لمبی ہے اکھیا اس سے بہتر ہے کہ اس روالی کے نہ پا کیونکہ دنیا جڑی ہے روالی ارے راہ جان والے اوے منزل دور کافی اے زے زمان ساری اپنے سار نہ کر اب کیا اگر میری نصیحت پر عمل کرنا ہے اگر تو من ہے تو تنو ایک گل سمجھاواں بھائی کیڑی سین سنے دے مت تے من دے وائی اے سین شکل چ کوئی قرار نہ کر اب کیا اگر تنو کسے گل دے شکا تے اس نہ دلوں اقرار نہ کریا کیوں کہ شک ہمیشہ شک ہی رہنا اس نے تو بعد اکھیا صبر والے لوکاں نال اللہ تعالی نے رات ہونی کوئی تہاڈے تے دکھ نہ مقام آ جاوے تے اس مقام تے صبر کر جا